جما کم قسمونه د خالق د علم صفات وک هغه علم د مخلوق نه نه پښوی دی چې دا مخلوق ته نشتا او کوم دې کې چې خضر علی السلام ته ثابت دیږي علمنا وملتنا علما دا علم عطای دی الهوی ملتنا زمون د جانب نه دی خپل نه مونږ ورکړی دی ورته زمون د جانب نه علم ورکړی شوی دی معززو کمو آیتونو کی چه نفی رازی دا کلی تفصیلی دا ذاتی علم نفی دا کمو زینو کی چه اثبات رازی دا عطائی دا بعضی اشیاءو چه الہ ورکڑ دے کل ورکی کل نورکی آگا علم اثبات دے نو دا دا آیتونو پر میں ان کی تدبیر دے الہ العالمین انبیاء علیہ السلام بارکی استثناگانی ذکر گئی تاسو کنور دلائل نہیں آدے گی آیت کرسی شریف مو یاد آدھا بے شک یاد آدھا یاد آدھا راضی علی کے الہ فرمائی وَلَا يُحِطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ احاطہ نشی کولے دا فرشتی دا عباد بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ بَيُوشِي دا علم غیب دا باری تعالیٰ باندے دا الہ العالمین علم غیب بانی سو کے حاطہ علمی نشی کولے آغا علم چھ خالق سردے اغا علم غیب مخلوق سر نشتا اغا خلق بن بوائی چی بالکل نشتا رب کریم فرمائی الا بما شا مگر پا اغا بازی اشیاؤ چی دا خالق وقعی یو نبی یو ولی یو فرشتی تے ورکی علیہ السلام اغا علم ورتو منا باقی پا کل علم دا باری تعالی دا مخلوق حاطر نشتے پا دی آیت کی تا تخلاص اگلا چی دا خالق پشان علم مخلوق تا مور گوا تو چٹ انکار مکوا اللہ بی ما شاہ کے استثناء را دی دارنگی رب کریم فرمائی ما کان اللہ لیتلعکم علی الغیب الہ تاسو پٹو اولو غیب وانی اطلاع تاسو تا ندر کئی پا غیب واندی اطلاع تاسو تا ندر کئی تدی اغیار ون نبوائی چی بس ندر کئی بالکل یا نا رب کریم فرمائی ما کان اللہ لیطلعکم علی الغیب ولیکن اللہ یجتبی من رسولہ من یشا لیکن خود تعالی عام خلق تغیب و علم نور کئی فاقبل رسولان و انبیاء کی باز خلق ورکی اگوی تددین سبر سبحان اللہ ملدے فرمائی فلا یظہر علی غیبہ احدا الہ العالمین پا علم و غیبیو بانی اس سو قبضہ نشکولے غلبہ نشکولے بیوان نبوائی چی بالکل نشکولے نا الا من ارتضا من رسول مگر کفر تعالی یو رسول ورکی او اغتا دا غیب سا علم ورکی اغب ثابت وی فعال سنی تلدے علم نا حسنی اشتر وردالا قرآن کریم آیت رو پا حوالا تاسو تمائی استثناغانے ذکر کری چی قرآن عظیم و شان مطلقا نا فٹو لنکی تاسی یو دیکھم نشتا چی لا یعلم و غیبت چی نکر راشی پی سیاق نفی فادد عمومو کی چی بالکل یو ذرا غیب مخلوق تا نشتا دے کمون چلنج ورکو قرآن کریم حدیثو کی مون تا یو زیدہ سی ہو خواہی چی غیب منکر نفی شوی لا یعلم و غیبت نشتا بلکہ دا سی برازی لا یعلم من فی السماوات والارض الغیب علف لام بور بار دیوی فدی کی اشارہ یو خاص علم تا دا آغا علم دا مخلوق نا نفی کی گی باقی عطائی علم جزی علم حادث علم متناہی علم دا انبیاء اولیاء تا خداوند رب ذوالجلال ورکی بعد حضرات دا سیوی تدیو بن علماء بعد خو زان تدیو بندیان وائی واقعی نئی گڑا وڑوی بعد دا سی تدیو بن علماء دی مولانا عبداللہ جان دڑا گئی اگا دیر اخکولی عقیدہ لری اخکولی مسلک لری دیوبن سر وابستہ دی عقیدہ مزیدار دا بعضی دا دیوبن علماء دی لکہ دا افغانستان عقیدہ خراب نوی بس پا دیوبن مینوی دا علی شاگرد وی اگوی بیادا ہوئی چیر امونگا انبیاء و اولیاء تا دا کمال منو چی دیوان نا افواسیز ندتا خبرشتا خودی تا اطلاع علی الغیب ہوئی دیتا اظہار علی الغیب ہوئی دیتا چی کم دے ابا علی الغیب ہوئی دیتا علم غیب نوائی لے کی دائی وہم دیری ذہن کے ناس دے ولی نشی وائی لے بس دیتا مون علم نوائی دائی امبا دا اطلاع دا اظہار دے نو کسوک دا کمالو ہنی چی
اولیاء و انبیاء دا دیوال نا افوا سیزونو کشف ورتا کیگی الہام ورتا کیگی دا غیبونا بیانم کولیشی الہ دا دی سحصہ دوی تورکی ویدی تا علم نوائما نبی ادا جگڑا لفظی دا نزائی لفظی دی تویلیشی صرف دیتو کی کھیلان جگئی چی دیتا علم نوائی خدا کمال منی ورتا نمانگا وائیو چی دا علم ہم دی دا اطلاع ہم دا دا انبا ہم دا او دا اخبار ہم دی دلیل دا اخبار ذالک من انباء الغیب نوحیها نوحیه الی دا غیب و اخبارات دی ممتا توحی اکڑا دلیل دا اطلاع ما کان اللہ لیطلعکم علی الغیب ولیکن اللہ یجتبی من رسولی من یشا دلیل دا اظہار فلا یظہر علی غیبہ احدا الا من ارتضا من رسول دا طول ثابت لیکن دا اظہار او دا اطلاع سرسرا او دا انبا سرسرا دل علم دا علم ہم وی لیکی گی دیتا علم غیب ہم وی لیکی گی دیوانی دلیل دا قرآن عظیم شان فی لسم سفارا سورت کاف وَعَلَّمْنَاهُ مِنْ لَدُنَّا عِلْمًا عبداللہ بن عباس سے فرمائی اے علم الغیبی من خضر علیہ السلام تا علم غیب اور کڑی ہو دارنگی یوسف علیہ السلام پجیل کیو دو قیدیانو اگوی خوفنا کتلیو یوسف علیہ السلام اگوی تا والپل کمال خائی کمان نباد اگوی تا عقیدہ خائی اگوی نباد تا خوف تعبیر ہو رکی کمان ارتدا خائی لا یأتیکما دعاما ترزقانی الا نبأتکما بتاویلی قبل ایاتیکما اے زمان جیر مرگرو تاسو تبیو دعام نرازی چکم تاسو تاوالا دے مگر نبأتکما بتاویلی داغی پا عقوبت پا خبر درکوما چنن تاسو تا دے قسم تو عام را روان دے بلخوا بوری ماں دے قسم تو عام را روان دے خبر بدر کو چنن تاسو تو عام را روان دے او سڑے سہار وائی چنن غرمی تا بدس روٹائی رازی ماں تاو دے پجیل کے پروت جواب را کی دادا غیبنا خبر دے کنا دے دے غرمہ وائی چی ماں خام بدس روٹائی رازی دا غیب خبر دے کیا نا دے لیکن رب کریم فرمائی چی یوسف علیہ السلام نے قومیان دوائل ذالکما مما علمانی ربی دا ہاں کمال دے ہاں سدی چی ماتا زما رب علم را کرنے دے قرآن کریم دے دا غیب خبر دا علم ہوئی اس چی اصلے ہوئی دے منم اکو علم وطنوئی دلدنا پوئیدہ دارنگی یعقوب علیہ السلام دے یوسف علیہ السلام قمیص را روان دے او دے کور کی وی اتنی لاجد ریح یوسف دے یوسف علیہ السلام ہوئی پیم زمان نگے وہ خبر دے کہ نہ دے دے او پدی کی بچو توئی رستو علم اقل لکم انی اعلم من اللہ ما لا تعلمون نمی ادر تبیلی چیزا یو علم لرم خدا علم مخبل ندے من اللہ ما تخالق عطارہ کری دا ہاں علم دے لا تعلمون چی تاسو پی علم ندے